آپ فرماتے ہیں اپنے شہر دے چوک جو گزریا تے لوگ کٹھے، میں جا کے ویکھیا کہ لوگ اتنے کیوں کٹھے نے، ویکھیا تے ایک نوجوان بڈھے باپ نو چوک وچ پیا مارے، لوگ لان تان پہ کرتے ہیں کہ ظالمہ باپ نو پیا مارنے۔ آپ فرماتے ہیں میں صحابہ دی زیارت کی تھی، لوگ میرا ادب کر دے سان، میں قریب جا کے اس نوجوان واقعہ کچھ حیا کر، بڈھے باپ نو چوک وچ پیا مارنے، تے او باپ نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیو، کوئی میرے پتر نو کچھ نہ آکھیو۔ حضرت ثابت بنانی قریب جا کے فرمان لگے بابا نالے پتر کو مار کھانا ہے، نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندہ، تے بابا رو کے کہنے لگا حضور میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں۔ فرما کیوں؟ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ میں پانچ مقام تو قرآن دیا آیات پڑھیاں، ان آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اے حاجی حج کر جا رہے نا، تو آٹے فیصلہ آباد ایئرپورٹ تو یا لاہور دے ایئرپورٹ تو حجاج کرام دے قافلے جا رہے نے، جدو حج دا موسم ختم ہوئی گا نا تے جا کے ایئرپورٹ تے جدو حاجیاں دے قافلے واپس آؤں، تو کسے حاجی صاحب نے جا کے آکھیا جے حاجی صاحب حج کر کے آئیو، لکھ روپے لگا کے گئے سو، اتھے جا کے پہاڑاں تے گرمی چو دوڑا لگا کے آئیو، قربانی کی تھی، شیطان نو کینکریاں مار دے کئی آپ فوت ہو گئے۔ میں پچھلے سال حج کرن گیا، یقین کرو مکے دی گلیہ چ میں حاجیاں دی لاشاں بکھریاں ویکھیاں، کچھ گرمی نہ مر گئے، کوئی پیاس نہ فوت ہو گئے۔ اتنا مہنگا تھی، اتنا گرمی والا حج، اتنی محنت کر کے حاجی صاحب آئے ہو، اس سیٹیفکیٹ، اس سند، وہ گارنٹی کارڈ تے بکھاؤ جڑا حاجی صاحب تو انہوں سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب بڑے پیسے خرچ کیتے، تسی بڑی محنت کی تھی، اتواڈا حج قبول ہو گیا، تسی جاؤ۔ حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں، کوئی سیٹیفکیٹ نہیں، کوئی گارنٹی نہیں، حج کر آیا ہورے قبول ہے کہ نہیں، اے رب نو پتہ ہے، ادھا مطلب کعبے حج کر کے لوٹ آمیں، گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں۔ پر میرے کریم آقا نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لائے، فرمایا کعبے گیا حج کر آمیں ہورے قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں، فرمایا میرے کو گارنٹی لے لائے، سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ میری تقریر ہے کہ سبحان اللہ نے کہنی ہے جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے، ہونے ہی مانڈ ہو جانی ہے نا، اچھا بولو سبحان اللہ۔ فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ بے کے مسکرا دے وے، اللہ دے نامہ عمال چ قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے۔ ادھر آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری بیکھے، میرے نبی نے فرما 2 حجاں دا ثواب۔ ادھر آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری بیکھے، میرے آقا نے فرمایا نو 3 حجاں دا ثواب۔ 12 آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری بیکھے، کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چو پہ گئے ہو؟ فرمایا میرے مالک دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری بیکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر، کد کر کے بیکھتے صحیح۔ سینکڑوں نوجوان تے بزرگ تشریف فرماؤ، اتنے بڑے اجتماع چ کوئی نوجوان ہے جڑا اٹھ کے آکھے آسی صاحب میری جیب وچ ایک کاغذ دے تے اودے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے۔ کوئی ہے سرٹیفکیٹ، کوئی ہے سند، ساڑھے کل کوئی معیار ہے، ناپ کے تول کے گن کے دسیے رب کنہ کو راضی ہے؟ کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی معیار نہیں کہ اسی دسیے رب کنہ کو راضی ہے۔ پر میرے نبی نے ایک معیار مقرر کیتا،
امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھی ہے نا عظمت والدین، میں انہاں دا مفہوم عرض کر رہا ہوں۔ تیرے میرے آقا نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد، جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے، سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر، جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے۔ اجے بھی نہیں بولے سبحان اللہ۔ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، جے باپ ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے۔ باپ دی رضا وچی خدا دی رضا ہے۔ اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرماندے نے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا تو ملک شام دے اندر ایک نوجوان اپنے گھر بیٹھا تو دے کنہ چ آواز آئی مدینہ ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے۔ اس نوجوان نو خیال آیا نماز روزہ حج زکاة اعمال صالحان اللہ نو راضی کران تے او تے ہے ہی اللہ اس سمت تے بے نیاز ہے، او میری عبادت قبول ہی نہ کرے تے میں کی کر لینا ہے تے ہووے نہ تو دا محبوب نہ راضی کر لما او آپ ہی راضی ہو جائے گا۔ او نوجوان ٹریا ملک شام تو تے مدینہ طیبہ آ گیا، آ کے مدینہ دی گلیاں پھر دے اساں ویکھے سجنا دے گلیاں محلے کہ ولی غوث بیٹھے نے راما نو ملے۔ اور نوجوان مدینہ دی گلیاں وچ پھردا جدو مسجد نبی شریف دی چوکھٹ دے کول آیا نا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا نبی اللہ، میرے آقا علیہ السلام نے قریب بلایا، جدو قریب آ کے بیٹھا تے رسول کریم نے کہنے لگا کہ مینوں محمد نال ملا دیو۔ فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہے، وہ ڈھائی مار کے رو پیا۔ نوجوانوں ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میرے تے راضی ہو جاؤ، عرض کردہ کملی والے ماما پہ چھڑے آیا، اپنا وطن چھڑ کے آیا ہوں، اپنا دیس چھڑ کے آگیا ہوں، عرض کردہ کملی والے سن کے آیا ہوں، کدے تے تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی۔ میرے آقا نے بے کہ ہو دے پیران جی چھالے نہیں، او دی لباس پھٹے والا وچ دوڑے سفر دیا سارنے۔ نبی کریم نے فرمایا نوجوانا تھوڑی دیر آرام کر، کھانا کھا سی تیرنا بعد چ گل کران گے۔ انہیں عرض کی تھی کملی والی آؤ سامان دا اعتبار کوئی نہیں، عرض کی تھی کملی والی راضی ہو جاؤ۔ نوجوانوں میرے آقا نے انہوں کلمہ پڑھایا، کلمہ پڑھا کے نبی کریم علیہ السلام نے فرمایا نوجوانا دس تیرے گھر دی کی حالت ہے، اج بڑے مہینے دے بعد گھر دی یاد آئی۔ کملی والے دے قدم پھڑ کے رو پہ آؤ، عرض کردہ کملی والی آؤ میں ماں پیاں دی کلی اولاد آؤ۔ جدوں میں گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لا لیا، اماں کہن لگی میں پترا تو ٹر گیوں میں مر جاواں گی، پترا مینوں چھڑ کے نہ جاویں، ماما تو پترا بوجھ نہیں ارے آ جاندا۔ عرض کی تھی کملی والے میری اماں بھی روندی رہ گئی، میرے وڈیرے جے باپ نے سینے لا لیا، ابا کہن لگا پترا مینوں چھڑ کے نہ جاویں، پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے، پترا تیرے باج تیرے باپ کھلو نہیں ارے آ جانا، میں مر گیا میرے جنازے نو کندہ کھون دے وے گا۔ عرض کی تھی کملی والا میرا باپ ہی روندہ رہ گیا، میری اماں بھی روندی رہ گئی، میں دروازے جو نکلیا او دروازے جو کھلو کے میری کھنڈ بیخ دے رہے، جدو تک میں نظری ہوندہ رہے آؤ او بڑے رہے میری کھنڈ بیخ کے روندے رہے۔ کہن لگا کملی والی آؤ راضی ہو جاؤ ماں پہ روندے چھڑ آیا، میرے نبی نے فرمایا نوجوانا واپس چلا جاؤ، کدے ماں پہ روندے ہونو دیتے نبی راضی نہیں ہوندہ۔ عرض کردہ کملی والیا دس کی میں راضی ہیں، فرمایا جنہاں روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لے، مدینے نوزیاں میں تیرے تے راضی راضی۔ پتہ چلے آجے ماں پہ راضی، کار ماں پہ روندے ہون رب رسول تے کوئی نہیں راضی، تے پھر دا فیصلہ بعد دی گلی چوے تے گھر ماں پہ راضی ہون تے سمجھ عرشاں تے خدا راضی تے مدینے کملی والا راضی ہے۔
اللہ تے رسول نو راضی رکھنا ہی تے اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھنا جے اے روپے تے نہ دی آنکھ چ تیری وجہ تو اتھرو آ گیا پھر سمجھ لے تیریاں عبادت بھی ضائع ہو گئیاں تیرا مکہ تے مدینے دا سفر بھی ضائع ہو گیا عارف کری رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے اے ماں پہ مکی دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے تے محمد بشاؤ اے مک جاندہ جے میں لاؤ وہی باپ مرے تے محمد بشاؤ اے مک جاندہ مر جان مالی پھر رب اونا دا پالی بھئی جنہ بغوان دے اے مر جان مالی پھر رب اونا بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے میرا ایک جملہ 100 جملے دے برابر لے جو انسان دے اپنے لکھاں وارث بھی ہونا بندے دے لکھاں وارث بھی ہونا پیو ٹر جائے بندہ بے وارث ہو جاتا میرے قبیلی دا باپ فوت ہویا میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے روکے کیا لگا آسی صاحب قسم خدا دیا جی انج لگتا جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں باپ ٹوٹ کے بندہ پہ وارث ہو جاتا ہے تو ہاڑے باغ دا مالک تو ہاڑا باپ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ بن عمر ایک دن گلی چے جا رہے تھے سامنے نا ایک نوجوان آ رہا آپ نے ادھے والے ویکھیا تھے اپنی سواری تو اترے ادھنا بڑی شفقت بڑی محبت کی تھی آپ نے انہوں اپنی سواری بھی دے دی تھی تے پگڑی اتار کے بھی ادھے سر تے رکھ دی تھی لوگوں نے عرض کی تھی حضور تسی صحابی رسول ہو تسی انہوں چھوٹی جی چیز بھی دے دیتی تو انہیں راضی ہو جانا سی سواری بھی دیتی جے سر تے پگڑی بھی رکھی جے پیار بھی کیتا جے اپنی سواری تو اتر کے ادھے نال محبت بھی کی تھی وجہ کی ہے فرمایا ایدہ ابا میرے ابے دا یار سے ایدہ ابا میرے ابے دا یار سے فرمایا نو ویکھیا تے میں نو باپ دی شفقتہ یاد آ گئی ہے نوجوانوں میں کتابہ دے اندر پڑھیا کہ حضرت عمر فاروق دے دور دے اندر ایک نوجوان آیا فوج جو برتی ہومن واسطے آپ نے ادھا نام فوجی لکھ لیا فوج چاہتے انہوں نے کسی جہاد جنگ تے دور کدھر بھیج دیتا مہینہ 1.5-2 مہینے گزرے نا تے ایک بابا وڈیرا حضرت عمر فاروق دے دربارے چایا بابا اکھاں تو نبینا سی تے آکے دہائی دے کے کہنے لگا حضرت عمر فاروق میرے پتر نو بلاؤ فرمایا بابا تیرا پتر کون ہے انہیں عرض کی تھی او جڑا فوجی بھرتی کر کے دور بھیجا جنا وہ میرا پتر ہے کہنے لگا میری بیوی کوئی نہیں اور بچے بھی کوئی نہیں میرے عزیز و اقربا کوئی نہیں اکھاں تو بھی نبینا ماں ایک کوئی پتر ہے جڑا میری خدمت کردہ سی وہ ٹر گیا ہن عرصہ گزریا میری خدمت کسے نے کی تھی میں اپنے آپ نو آپ ہی سنبھال رہے ہیں میرے پتر نو واپس بولاؤ حضرت عمر فاروق نے خط لکھا تو اس نوجوان نو آکھا جتنی جلدی ممکن ہوندہ مدینے واپس آ جا وہ مدینے آیا نا تے آپ نے انہوں اپنے دربارے چ بلا کے بٹھا لیا تو فرمایا خاموش ہو کے بیٹھ جا بولی نا ادھر بابے نو پیغام بھیجا بابا جی ذرا میری گل سن جو بابا آیا نا تے حضرت عمر فاروق نے فرمایا بچے نو فرمایا کہ دودھ تا پیالہ گرم کر کے لیا نوجوان جدو دودھ تا پیالہ گرم کر کے لے آیا نا تے آپ نے فرمایا اپنے باپ نو پیش کر انہیں جدو باپ نو دودھ تا پیالہ پیش کیتا تے بابے نے اس طرح کر کے لبان دے قریب لے آندہ تے رون لگ پیا
عمر فاروق فرماتے ہیں بابا رویا کیوں؟ کہنے لگا حضور اس دودھ چو میں پتر دی خوشبو پئی ہوندی ہے، میں پتر دی خوشبو آئی ہے۔ حضرت عمر فاروق نے یہ منظر ویکھیا تے اکھاں چتھرو آ گئے، رو کے فرمان لگے بابا تو واقعی صحیح آکھیا سی تیرا پتر بڑا خدمت گزارے کہ تینوں اس پیالے بیچو بھی اپنے پتر دی خوشبوؤں پئی ہوندیاں نے۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے، بہت بڑے تابعی نے۔ آپ فرماتے ہیں اپنے شہر دے چوک جو گزریا تے لوگ کٹھے، میں جا کے ویکھیا کہ لوگ اتنے کیوں کٹھے نے، ویکھیا تے ایک نوجوان بڈھے باپ نو چوک وچ پیا مارے، لوگ لان تان پہ کردے نے کہ ظالمہ باپ نو پیا مارنے۔ آپ فرماتے ہیں میں صحابہ دی زیارت کی تھی، لوگ میرا ادب کر دے سن، میں قریب جا کے اس نوجوان نو آکھیا کچھ حیا کر، بڈھے باپ نو چوک وچ پیا مارنے۔ تے او باپ نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیو، کوئی میرے پتر نو کچھ نہ آکھیو۔ حضرت ثابت بنانی قریب جا کے فرمان لگے بابا نالے پتر کو مار کھانا ہے، نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندہ۔ تے بابا رو کے کہنے لگا حضور میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں۔ فرما کیوں؟ کہنے لگا لاجپال اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا، اج اسے چوکے چ میرا پتر مینوں پیا مار دے۔ میری ملت دے نوجوانوں جو تسی چاہتے ہو کل تہاڈی اولاد تہاڈا ادب کرے، پھر ایک کریہ ہے اپنی اولاد دے سامنے آج اپنے ماں باپ دا ادب کر لو۔ یہ ایسا قرضہ ہے جڑا تہانوں اتار کے جانا پوے گا، یہ ایسی تحریر ہے جڑی لکھنی تساں ہیں پر پڑھ کے تہاڈی اولاد نے تہانوں سنانی ہے۔ یہ تہاڈا جو دل کرے تحریر لکھ لو پر اولاد نے تہانوں پڑھ کے ضرور سنانی ہے۔ آج اپنے ماں باپ دا ادب کرو گے کل تہاڈی اولاد تہاڈا ضرور ادب تے احترام کرے گی۔ آج نوجوان جوان ہوندے نا تے پوچھ دینے ابو جی تساں میرے لئے کیتا کیے؟ او سعودی عرب دے گرمی دے اندر 15ویں منزل تے جا کے بابا دہاڑی لگاندا ہے۔ پتہ کیوں؟ کہ او جڑا پاکستان چ میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا ہے نا، او اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کیے؟ اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے تے باپ فوت ہو جاندہ ہے۔ کیوں؟ انہوں خیال ہوندہ پترہ تیرے پیچھے تے میں جوانی تباہ کر کے آگیا، تیرے پیچھے میں اپنی زندگی تباہ کر چھوڑی، جو تو پوچھنا کہ ابا جی میرے واسطے کیتا کیے؟ وہ جھلیا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو راتاں جاؤ کے گزاریا نے، تینوں پتہ ہی نہیں کہ تیرے باپ نے تینوں جوان کرنا واسطے اپنے کنے پسینے دے قطرے بہائے نے۔ انسان ساری زندگی خدمت کرے، انہاں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا۔ نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھا بوسا لو۔ میں منبر رسول تے بہ کے دعویٰ کر رہا ہوں جب تو چاہنا تیری کانڈ نہ لگے تے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، میں دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے، جب چاہنا تیری کانڈ نہ لگے۔ پھر سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھاں دا بوسا لیا کرو۔ میں اکثر تقریرہ چا موضوع چا عرض کرنا اے نوجوانہ دے سمجھاون واسطے، منوں 26 سال ہو گئے نے خطابت کر دیا۔ لوگ دنیا دے سیرہ کرنے واسطے یورپ تے امریکہ دے ویزے واسطے رول جاندے نے۔ میں الحمدللہ امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، ایشیا، عرب، میں ساری دنیا پھر لی الحمدللہ۔ میں جدو بھی کسی عظمت والے بندے نو ملا نا، عظمت والے نو کوئی وزیر ہوئے، کوئی گورنر ہوئے، کوئی بزنس مین ہوئے، کوئی عالم دین، کوئی پیر صاحب، کوئی نعت خان، کوئی نامور بندہ میں نو ملے نا، تو میری عادت میں پوچھنا کہ یہ مقام کتھوں لیا گیا؟ پوچھن دی وجہ یہ ہوتی ہے کہ جڑی خوبی اے دے اندر او اسی بھی پیدا کر گیا۔ میں جدو بھی کسی عظمت والے نو پوچھنا مقام کتھوں لیا گیا؟ میں مدینہ طیبہ تے مکہ شریف گیا تے میں نے ایک بندے دا فون آیا جی ملنا چاہنا، بے شمار ہوندے نے، انہیں آکھیا جی میں حرم پاک جو ڈیوٹی کرنا تے میں تو ملنا چاہنا۔ میں کہا بسم اللہ آجو جی۔ وہ آیا تے میں کہا ڈیوٹی کی کر دے؟ انہیں آکھیا جی امام کعبہ جدو نماز پڑھا من واسطے آندے نا تے او دا مائک میں سیٹ کرنا، یہ میری بڑے سالہ تو ڈیوٹی ہے کہ میں امام کعبہ دی خدمت کرنا۔ میں کہا مقام کتھوں لے؟ کہنے لگا میں پاکستان نہیں ہوں۔ عادت سی میں پوچھا تو مقام کتھوں لیا؟ انہیں آکھیا اسی صاحب ابو دی خدمت کردہ سا، آخری ویلے ابا جی نے دعا دیتی سی۔
میں جدو بھی کسی عظمت والے بندے نے پوچھیا میں نے کدے آج تک کسی اے نہیں آکھیا کہ آسی صاحب اس مقام پہ میں اپنی محنت نال پہنچیا جب محنت نال ہی پہنچ جائیے تے او جڑا مستری دے پیچھے سارا دن مزدور دہاڑی لگاندا ہے محنت تے او بھی بڑی کردا ہے یہ دا مطلب ہے گل محنت تے نہیں میں جدو کسی عظمت والے نے پوچھیا مقام کتھوں لے تے میں نے 3 جواب ملے 3 انہاں تیناں وچوں ایک نہ ایک جواب کسے دیتا ہے کسی نے آکھیا میری ماں دی دعا ہے کسی آکھیا میرے باپ دی دعا ہے تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے سبحان اللہ گھر جا کے بولے ہوتے جدو بھی منزل تے کوئی پہنچے تے عظمت تے پہنچے ہو کسی دی دعا نال پہنچے جیڑیاں منزلہ انسان دیاں مسلح تے تے نہیں نہ ہوندیاں او ماں باپ دی دعا نال تے ہو جاندیاں کدے انہاں نوں ولی سمجھ کے انہاں کول دعا کرا تے صحیح یاد رکھو ہر ماں باپ اپنی اولاد لی ولی ہوندا ہے ضروری نہیں کہ وہ تہجد گزار ہوئے بڑا نمازی تے پرہیزگار ہوئے پھر ماں باپ دی دعا قبول ہے نہیں یاد رکھو ماں پہ ولی ہون تے خدمت کر کے جیڑا ثواب ملنا ہے نا ماں پہ گناہگار ہوں تے ثواب وہی ملنا ہے پر اے بے کیوں تیرا معاملہ انہاں نالے انہاں دا معاملہ اپنے رب دے نالے انہاں دے معاملات رب نالے اج نوجوان یونیورسٹیاں تے کالجز دے پڑھ دے تے آ کے پوچھ دینے آسی صاحب تسی ماں باپ دی تے عظمت بڑی بیان کر دیو حقوق بیان کر دیو تے اسلام نے اولاد دے حقوق بھی رکھے نے تے میں اکثر بچہ نو کہنا کہ کیا تانوں اولاد دے حقوق دے پردے بچ تانوں ماں باپ دی بے ادبی دی اجازت دے دے گے ہرگز نہیں رب نے تے قرآن چ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا انہاں نال جدو بھی بولے کریم بولی مٹھا بولی اپنی آواز نو دھیما رکھ کے بولی اج نوجوان چوکاں چ کھلو کے راتاں جا کے لے دینے ادھی رات ویلے گھر آواں تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں تے انج گوری پا کے باپ ول ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے نوجوانوں اپنی امی تے ابو دا ادب احترام کرو جے تسی معاشرے دے اندر کوئی عزت احترام مقام چاہتے ہو انہاں دے ادب تے احترام تے گنجائش نہ چھڑیا جے ایک نوجوان آیا میرے نبی دی بارگاہ سناواں گل تھوڑا ہور اونچا بولو بولا نوجوان آیا کملی والے دی بارگاہ تے آ کے کہنے لگا اے عدل کرنے والے نبی اے انصاف والے نبی میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا مدعی بن کے آیا یا رسول اللہ میرا مقدمہ سنو تے فیصلہ کرو نبی کریم علیہ السلام نے نوجوان وال ویکھیا تے فرمایا بیٹا کی مقدمہ ہے کی شکایت ہے کدی شکایت ہے انہیں عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے بھائی ظفر اقبال جی میرے نبی نے اس نوجوان وال انج کر کے ویکھیا کہ میں تے انہاں نوں پیواں دے ادب سکھانا آیا تھا ان میری عدالت وچ باپ دی شکایت کرنا آ گئے رسول کریم علیہ السلام نے فرمایا بیٹا چلو دوسو شکایت کی انہیں عرض کی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بیوی بچے والا میں جدو کمائی کر کے پیسے لے آنا تو میرے ابا جی میری کمائی چو کچھ پیسے رکھ لیندے نے تے میں ہن اپنی بیوی بچے پالاں کہ اپنے ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلاؤ تے انہوں سمجھاؤ کہ میرے کل پیسے نہ مانگیا کرے آئی شکوے نا جب 1500 سال بعد بھی نوجوان نو انہوں آئی مانے کہ میں کمائی بڑی کرنا جب میں نہ دیواں تے میرے ماں پہ کتو کھاون گے اے کیس اے مقدمہ 1500 سال پہلے میرے نبی دی بارگاہ پیش ہو گیا نوجوان نے جدو شکایت اپنے باپ دی کی تھی تے نبی کریم نے صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ دے ابا جی نو میں جاننا انہاں دا مدینہ تو بڑی دور گاؤں ہے تے انہاں دے ابا جی اسا گاؤں چ رہندے نے نبی کریم نے فرمایا جاؤ بابا جی نو بلا کے لے آؤ صحابی گئے دروازہ کھڑکایا بابا وڈیرا باہر آیا کمر جھکی پسینہ پہ وگے لاٹھی ٹیک دے ہاتھ پہ کم دے بابے دروازہ کھولیا تے صحابی رسول نو پوچھا دے کون ہوتے کتوں آئے ہو اکھیا بابا جی میں مدینے تو آیا کملی والے تو انہوں مدینے پہ بلا دے فیصلہ آباد نوجوانوں تو سکتے غور کیتا ہے کہ ماں پلے جڑے بندے دا عمرے دا ٹکٹ نکلے کدے دی حالت ویکھ لیو کیویں روندا ہے اے حاجی جا رہے نے جنہاں دی حج دی درخواستاں منظور ہوئیاں نا انہاں محلے چ دیگاں پکا کے وڈیاں تے لوگاں دے گلے لگ لگ کے رو رو کے انہوں نے آکھیا او مینوں کملی والے بلایا
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ 1500 ਸਾਲ ਬਾਅਦ ਜਿਹਦਾ ਉਮਰੇ ਦਾ ਟਿਕਟ ਨਿਕਲੇ ਹਜ ਦੀ ਦਰਖਾਸਤ ਮਨਜ਼ੂਰ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਬੁਲਾਇਆ ਉਹਨੂੰ ਚਾਹ ਚੜ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਜਿਹਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾ ਕੇ ਕੋਈ ਆਖੇ ਚੱਲ ਤੈਨੂੰ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮਦੀਨੇ ਪੇ ਬੁਲਾ ਲੈ ਓਏ ਉਹਨੂੰ ਕਿੰਨੇ ਕੋ ਚਾਹ ਚੜਿਓ ਪੰਜਾਬੀ ਸਿਆਲਕੋਟੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਕਵਾਂ ਤੇ ਬਾਬਾ ਪੌਂਦੇ ਪੈਰੀ ਮਦੀਨੇ ਵਾਲੀ ਟੁਰ ਪਿਆ ਨਾਲੇ ਲਾਠੀ ਟੇਕਦਾ ਆਵੇ ਤੇ ਨਾਲੇ ਗਲੀਆਂ ਚ ਆਖੇ ਲੋਗੋ ਜਿਹਨੂੰ ਖੁਦਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਬੁਲਾ ਕੇ ਮਿਲਦਾ ਜੀ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਬੁਲਾਇਆ ਜੀ ਬਾਬਾ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀਆਂ ਚ ਆਵੇ ਤੇ ਰੋਵੇ ਤੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾ ਕੇ ਤੇ ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਡੇ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਵਾਰੀ ਜਾਵਾਂ ਉਹਨਾਂ ਹਵਾਵਾਂ ਚ ਸਾਹ ਲੈਂਦੇ ਹੋ ਉਹ ਜਿੱਥੇ ਰੱਬ ਦਾ ਮਾਹੀ ਪਿਆ ਸਾਹ ਲੈਂਦਾ ਹੈ ਬਾਬਾ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਆਇਆ ਚੌਖਟ ਪਕੜੀ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ अस्सलामु अलैका या रसूल अल्लाह नबी करीम ने बाबे नू करीब बुलाया बाबा आया ते कह लगा भले भाग मेरे सोने उन्हां रावां तू सदके जिथों तेरा पैगाम गया है रसूल करीम ने बाबा अर्ज करदा या रसूल अल्लाह मैनू क्यों बुलाया हुक्म सोने गुलाम हाजिर है हुण फैसलाबाद वाले जरा दिल दे हाथ रख के मेरी गल सुनियो नबी करीम ने उस नौजवान वाले इशारा करके फरमाया बाबा ये नौजवान तेरा की लगदा है बाप दी निगाह जदों पुत्र दे चेहरे ते पई ना ते ओदी अखां च अजीब जी चमक आ गई ते अखां च निके निके अथरू आ गए ते कहंदा कमली वालिया ए मेरी जान है बाप की कह रहा कमली वालिया ए मेरी जान है मेरे आका ने फरमाया फिर आ जेड़ी तेरी जान है ना अज ने तेरी शिकायत मुहम्मद दी अदालत च लगाई है बाबा दियां ज़ारो कितार अखां च अथरू आ गए ते बाबा टाई मार के रो पिया अजे कमली वाले ते बाबे दे दरमियाने मुकालमा हो रहा ते जिबरील आ गए आके अर्ज की या रसूल अल्लाह अल्लाह फरमांदा मुकदमा बाद विच सुनियो फैसला बाद विच करियो अल्लाह फरमांदा ए बाबा जदों मदीने वल टुरिया ना ते रस्ते च ने अपने पुत्र दे गम ते दुखड़ियां च अरबी दे कुछ शेर पढ़े ने इस बाबे नु कबूल शेर सुना नबी करीम ने फरमाया बाबा कुछ सुनिया तो अपने पुत्र दे गम विच कोई अरबी दे शेर पढ़े ने कुछ शेर ते सुना बाबा हाथ जोड़ के कहने लगा तो वाकई सच्चा नबी है फरमा क्यों कह लगा सोने ओ शेर ते मेरे कन्ना ने भी नहीं अजे सुने और दुखड़े ते मैं अपने दिल च ही रखे ने तेनों उन्हां दी भी खबर हो गई फरमाए बाबा शेर सुना सुनो नौजवानों पंजाबी चो ना शेरां दा मफहूम अर्ज करा बाबे ने अर्ज की कमली वाले जदों मैं जवान होया मेरी शादी हो गई हर मां बाप दी तरह मैं अल्लाह दी बारगाह चरदा करदा रहा या अल्लाह मैनूं एक पुत्र दे दे अर्ज की या अल्लाह बड़े पे दा सहारा दे दे अर्ज की या अल्लाह मैनूं एक वारस दे दे अर्ज की सोनिया दी रात वेले काबे जांदा रहा काबे दे पर्दे फड़ के अर्ज करदा रहा काबे वालिया मैनूं एक पुत्र दे दे या अल्लाह बड़े पे दा सहारा अता कर दे अर्ज की सोनिया वजीफे पढ़दा रहा मनता मनदा रहा काबे च दुआवां करदा रहा अल्लाह ने मैनूं सोना जा पुत्र अता कर दिता सोने आए दुनिया पे आया पहली बार इन्हों मैं गोदी च उठाया ये दुनिया पे आउंदे मेरी जान बन गया कमली वालिया सारी सारी रात दे सराने बह के गुजारदा रहा ये रोंदा सी मैं रोंदा सा ये हसदा सी मैं हसदा सा अपने लबां चों लुकमे निकाल के इहदे मुंह विच डालदा रहा अर्ज कीती कमली वाले आए मेरी जान बन गया ये मक्के ते मदीने दियां पहाड़ियां गवाने सारा दिन नूं कदियां ते उठा के सैरां करांदा रहा कमली वालिया इहदे ते जवानी दी बहार आना शुरू हो गई ये जूजू जवान होंदा गया मेरियां सदरां जवान होंदियां गईयां इको वेला भी आ गया इहदे वाल काले हो गए मेरे वाल चिट्टे हो गए इहदी कमर सीधी हो गई मेरी कमर झुक गई इहदे ते जवानी दी बहार आ गई मेरे ते बड़े पे दी खिजाएं आ गई अजो वेला आ गया तेरा पुत्र मेरे नबी नूं मेरियां शिकायतां पिया करदा है बाबे ने रो के अर्ज की या रसूल अल्लाह दसो मेरा पुत्र की शिकायतां पिया करदा है नबी करीम ने फरमाया बाबा तेरा पुत्र कहंदा है मेरे बाबे नूं समझाओ मेरे कोलों पैसे ना मंगिया करे बाबे दियां चीखां निकल गईयां अर्ज करदे कमली वाले आओ ये मेरियां कमाइयां खाओ के पलन वाला अज
حاجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کی تھی کملی والے آؤ ساری زندگی کماتا رہا بنتا رہا واؤ کملی والے آ بیٹیاں ملن ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھپھیاں ملنے ہوندیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا پھپھے آ جان خالی نہ بھیجے آج کملی والی آ کمان جوگا نہیں رہا ہاتھ کم دینے سنیا بیٹیاں نو خالی کی میں بیج دے واؤ سنیا جدو بیٹیاں تے بہنا ٹردیاں نے اے دیکھو نو پیسے لے کے اپنی بیٹیاں نو دے دینا اپنی بہنوں نو دے دینا عرض کر دے کملی والے جو تسی کہندے ہو اج تو باؤں میں دیکھو نو کچھ نہیں لوا گا انہاں کہہ کے بابا روندا ہی ٹر پہ آؤ تیرے آقا نے فرمایا بابا ذرا ٹھہر جاؤ بابا ٹھہر گیا میرے نبی دیاں کنجے اتھرو نے کملی والے اس نوجوان دے قریب آئے او دے سینے تے مکہ ماریا مکہ مار کے میرے نبی نے دے گرے باؤں پکڑے آؤ فرمایا سن باپ دیاں شکایتاں کرنے والے آؤ اج محمدی عدالت دا فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک لیبیکا فرمایا میرا فیصلہ اے میں جی میں تو اپنے باپے دیں تیری کمائی بھی تیرے باپ دی ایک میرے نبی دا فیصلہ فرمایا انت و مالک لیبیکا فرمایا جی میں تو اپنے باپ دے نا تیری کمائی بھی تیرے باپ دیئے مت کدھر کمائی لے آکے تے ابو جی نو آکھیں ابو جی یا تو آڈا حصہ ہے نہیں وہ جھلیا تو تے آپ اپنے باپ دا حصہ ہے کمائی لے آکے نہ دی تلی تے رکھ تے انہاں کو اپنا حصہ مانگیا کر انہاں تیری کمائی کی کرنی ہے جنہوں نے اپنیاں کمائیاں سے ساری زندگی تینوں کھلا دیتیاں وہ تیری کمائی نہیں رکھن گے پر او جڑا تو کمائی لے آکے تلی تے رکھنیاں تیرے باپ دا کلیجہ وڈا ہو جانا انہیں پھر جوان ہو جانا کہ شکر ہے میرا پتر فرما بردار ہے میری اولاد میری فرما بردار ہے آج جڑے دنیا تو ٹر گئے نا جنہ دے ٹر گئے نے میرے نبی نے انہاں واسطے بھی کوئی سہولت رکھی ہے فرمایا جڑا جمعے والے دن امی یا ابو دی قبر تے ٹر جائے حضور نے فرمایا جڑی قبر دی انہیں زیارت کرنی ہے نا رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دے گا یعنی دنیا تے رہیں تے دید کریں تے پھر بھی گناہ معاف نہیں کعبے دے حج دا ثواب ہے اے دنیا تو ٹر جان تے قبر دی مٹی ویکھا میں تے رب تیرے پورے ہفتے دے گناہ معاف کر دے دے جمعے والے دن اپنے ماں باپ دی قبر تے جایا کرو انہاں دے جا کے نہ تے ان جی قدمہ والی سائڈ تو بوسہ لے لیا کرو تے انج سمجھا کرو جی میں ماں تے باپ دے قدمہ دے بوسہ لے لیا ہے آر بے کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ویر ویراؤں دے دردی ہندے آئے ویر ویران دیاں باواں اے باؤں پسیراں دے باؤں پسیراں دے تاج محمد دے ماواں ٹھنڈیاں چھاواں اے باؤں پسیراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باوا جے محمد بشاؤ یہ کون کرے رکھوالی بھائی ماما باوا جے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی لو بھائی ظفر اقبال کہتے ہیں آخر حضرت دائیہ قلبی والا واقعہ ضرور سنائیو
بڑی باری سن چکے روز ہی سنتے ہو تسی لو میں آخری 2-4 کلمات عرض کر کے اجازت چاہواں اگے میں محفل تے پہنچنا بھائی حضرت دائیہ قلبی نے عرض کی تھی نا کملی والے میں 70 بچیاں اپنے قبیلے دیاں زندہ دفن کی تھی 70 بچیاں نبی کریم ہزاروں کے تار روئے اللہ نے ادھی بھی معافی دیتی پر انہیں عرض کی تھی کہ گناہ یاد تیرے رب نے انہیں معاف کرنا فرماؤ بھی سناؤ عرض کی تھی یا رسول اللہ میری بچی نے اللہ نے میں نے عطا کی تھی کہ میں جدو بچی نو پردیسہ میں جو آیا کئی سال دے باتیں پوچھا نا تو کون ہے تو کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی کملی والے بچی نو لے کے جنگل بیچ چلا گیا جڑے والے بچی دی قبر کھود لئی بچی میرے قریب آئی عرض کی تھی کملی والے بچی نو میں دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لئی کہ کہنے لگی بابا مرینا